كتاب إبراهيم إنه كان صديقا نبيا أو كما قال الله تبارك وتعالى في مقام آخر ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين أو كما قال الله تبارك وتعالى في مقام آخر والذين آمنوا أشد حبا لله آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک تمام آباد بابا سے بلند صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا إنني في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشقالنا بعد از حمد و صلاة انتہائی قابل صد تکریم واجب التعظیم میرے بزرگوں اور عزیز نوجوان ساتھیوں پیارے بچوں اللہ رب العالمین دا بے انتہا شکر اس مالک دا کروڑ ہا مرتبہ احسان کہ جس رب العالمین نے حضور سرور کائنات صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وسلم دا امتی ہومن دا شرف بخشیا حضور دا کلمہ عطا فرمایا حضور دی امت ہومن دا فخر نصیب فرمایا اللہ رب العالمین اس کرم دا صدقہ دیگر مہربانیاں بھی فرمائے اپنا فضل و احسان بھی فرمائے اور ساڑھے سب دیاں تمام نیک جائز خواہشات نو شرف قبول عطا فرمائے دوستان محترم چونکہ ذوالحج شریف دا مہینہ قریب ہے اس حوالہ نال جناب دے سامنے اج جس موضوع تے گفتگو کرن دی اساں کوشش کرنی ہے وہ جناب حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام آپ دی ذات مقدسہ
آپ دی نبوت اور آپ دی اللہ تعالیٰ دی ذات نال محبت، آپ دا اللہ پاک دی ذات نال عشق، یہ ساریاں چیزاں آئندہ آمن والے چند جمعے دے اندر ساڑے پیش نظر راسن۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے جد امجد جناب حضرت سیدنا ابراہیم خلیل اللہ تعالیٰ نے جناب حضرت سیدنا ابراہیم خلیل اللہ نو شرف بخشیا، عزت اور مقام بخشیا، نبوت تہائی سی۔ مالک نے آپ نو اپنا خلیل بنایا، اور خلیل دا معنی ہوندا دوست، یعنی رب العالمین نے اپنا دوست قرار دیتا، اپنا دوست ارشاد فرمایا۔ جناب حضرت ابراہیم آپ دا نسب نامہ یہ ہے کہ آپ دے والد گرامی دا نام ہے تارخ، یعنی جناب حضرت ابراہیم بن تارخ بن ناخور بن سارو بن راغو بن فالح بن عابر بن شالح بن ارفخشد بن سام بن نو، اور جان دو جناب کے جناب نو تو بعد آپ دا سلسلہ جناب حضرت آدم علیہ السلام آپ دی ذات نال منجڑ دا۔ جناب حضرت ابراہیم خلیل اللہ تعالیٰ دے انہاں پیارے انبیاء کرام دے وچ آپ دا شمار ہے کہ کموں بیش تقریباً 90 یا 91 دی تعداد آندی ہے، تقریباً 90 کہہ سکتے ہو انبیاء کرام ایسے جڑے آپ دی اولاد دے اندر نہیں آنی، باقی 1,24,000 پیغمبران دے وچوں 90 دی تعداد کڑی ہے، تو جتنے بھی بچدن وہ سارے دے سارے جناب حضرت ابراہیم علیہ السلام آپ دی اولاد دے اندر ہیں، اور اسے وجہ تو ہی جناب حضرت ابراہیم نو جد الانبیاء یعنی انبیاء دا دادا آپ نو کہہ کے اللہ رب العالمین نے اس شرف بخشیا، یہ خطاب عطا فرمایا، اور حضور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا سلسلہ نسب بھی جناب حضرت ابراہیم تو بعد حضرت اسماعیل، اور حضرت اسماعیل تو پھر اگے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی کائنات تشریف آوری۔ باقی جتنے بھی انبیاء کرام آئے وہ جناب حضرت اسحاق و یعقوب علیہ السلام آپ دی آل اولاد آئے، اور میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ جناب حضرت اسماعیل دی آل دے وچوں کائنات تے تشریف لے کے آئے۔ قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے جو آپ دے والد دا نام ذکر فرمایا وہ ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزر، جس وقت جناب ابراہیم نے اپنے باپ آزر نو مخاطب کیتا۔ تو حضرین محترم ادھا ترجمہ کر دیاں کئی لوگ پھسلے انہاں جن آزر نو جڑے کے بت فروش بھی آئے اور بت گر بھی آئے، یعنی بت بناندے بھی آئے تے بت بنا کے بیچ دے بھی آئے، انہوں قرار دیتا کہ اے جناب حضرت ابراہیم دے والدان۔ لیکن جناب حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے نال دیگر معاصر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین او یادن کہ نہیں، آپ دے والد گرامی دا نام تارخ، اور او جناب حضرت نوح علیہ السلام دے اس عقیدت اور مذہب دتے آئے، یعنی آپ اللہ تعالیٰ دی توحید دے منن والے آئے۔ آزر نو آپ دا چچا دسیا گیا، اور آپ نے انہوں دے گھر چونکہ پرورش پائی، انہوں دی قربت رہی، قرابت رہی، لہٰذا اس وجہ تو کئی لوگوں نے آکھیا کہ انہوں دے والد دا نام آزر ہے۔ اور اگر آزر منیے تو پھر جو حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں ہمیشہ پاک نسبہ چو منتقل ہوندا آیا، یعنی میری نسل دے اندر، میرے آباء و اجداد دے اندر کوئی مشرک نہیں، کوئی اللہ تعالیٰ دی توحید دا انکاری نہیں، کوئی صائب نہیں، کوئی مشرک نہیں، کوئی بت پرست نہیں، کوئی آتش پرست نہیں،
اور اگر آزر منیے تو پھر اللہ معاف کرے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا قول معاذ اللہ الیاذ باللہ وہ جھوٹا ہوندا. لہذا حقیقت یہ ہے کہ جناب حضرت ابراہیم دے والد دنا کے ہے تارخ اور آپ اللہ تعالی دی وحدانیت اور دی توحید تے ایمان رکھنا لے آئے. سبحان اللہ. حاضرین گرامی پھر اگے چلیے تو ابن عساکر نے حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ تو نقل کیتا وہ یادن کہ جناب حضرت ابراہیم دی کنیت آئی ابو دیفان یعنی مہمان آلہ مہمان آلہ اے آپ دی کنیت آئی. اور مورخین بھی فرمان دیں کہ اللہ تعالیٰ نے جس وقت آپ پیدا ہوئے جناب حضرت ابراہیم اس وقت آپ دے والد دی عمر 75 برس آئی. تاریخ دان مورخ لکھ دیں اس چیز نو. اور حضرت ہاران تارخ دے جڑے والد آئے انہوں نے ایک بیٹے تارخ دے بیٹے ایک دنا ہاران بھی آئی اور اس ہاران دے بیٹے دنا جناب حضرت لوط علیہ السلام آئی. سمجھ آئی؟ حضرت تارخ دے دو بیٹے ہو گئے جناب ابراہیم اور جناب باران. اور باران دی اولاد دے وچوں جناب حضرت لوط یعنی اگر حضرت لوط دا جناب ابراہیم نال رشتہ بنائیے تو جناب لوط رشتے دے اندر جناب ابراہیم دے سگے بتیجے آئے اور آپ انہوں نے چچا آئے. رہ گئی بات حضرت ابراہیم دی شکل و شباہت آپ دا حلیہ مبارک آپ دا چہرے مبارک دی حیت. تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حضرت عبداللہ ابن عباس دی روایت ہے آپ فرماندیں کہ میں عیسیٰ ابن مریم نو بھی تکیا میں جناب موسیٰ بھی تکیا میں جناب حضرت ابراہیم علیہ السلام انہیں بھی تکیا. آپ فرماندیں میرے کریم آقا کہ جناب عیسیٰ آپ سرخ فام آئے یعنی سرخ رنگ دے مالک آئے گھنگرے آلے بالاں آلے آئے اور چوڑے سینے آلے آئے جناب حضرت عیسیٰ. اور جناب حضرت موسیٰ علیہ السلام آپ دا رنگ گندمی آئی اور فربا یعنی زیادہ موٹا بھی نہیں تے زیادہ پتلا بھی نہیں یعنی فربا جسیم جسم دے آپ مالک آئے. اور صحابہ کرام پھر سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جناب حضرت ابراہیم کیسے آئے انہوں دی شکل و شبات کیوں جی آئی انہوں دا رنگ کیوں جی آئی. تو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمایا اے صحابہ اپنے ساتھی جناب محمد نو ویکھ لو یعنی جیویں میں انجے آر میرے جد امجد جناب حضرت ابراہیم خلیل اللہ آئے. انجے آر جناب حضرت ابراہیم خلیل اللہ آئے. حاضرین گرامی جس وقت بھی جناب ابراہیم علیہ السلام دا ذکر آویا حضور دی مجلس دے اندر حضور دی محفل دے اندر صحابہ کرام دے سامنے تو میرے کریم آقا فرماندے جس میرے جد امجد جناب ابراہیم نو تکنا ہے وہ میں محمد نو تکے. یعنی حضور اپنی طرف اشارہ کر کے فرمانا کہ انہوں دی حیات جسمانی انہوں دا رنگ اے میرے آ رہی یعنی سرکار نے اس طرح انہوں دی شکل و شبہات دی وضاحت فرمائی. حاضرین محترم اے ہو گئی بایوگرافی اے ہو گئی آپ دا تعارف بنیادی طور تے جڑا میں جناب دے سامنے ذکر کیتا. اس تو بعد اللہ رب العالمین نے خود قرآن مجید کے اندر یعنی نص قطعی ہے ارشاد فرمایا کہ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی جناب ابراہیم دا ذکر کیتا کرو انہوں نے یاد کیتا کرو انہوں دا ذکر سنایا کرو. کیوں؟ انہو کان صدیقا نبیّا بے شک جناب ابراہیم اللہ تعالی دے سچے نبیان دے وچ آئے لہذا انہوں دا ذکر کیتا کرو. اگر اللہ سونا میرے مصطفیٰ کریم نو فرمان دیں کہ میرا سونا تسی جناب ابراہیم دا ذکر کرو
تو جدوں اللہ تعالی اپنے یار نو کوئی حکم دے دین تو حکم حضور دے ذریعے اور وسیلے نال اصل دے اندر حکم امت دے واسطے ہوندا کہ میرا سونا تو بھی ذکر کر اور تین ویکھ کے پھر تیری امت بھی میرے ابراہیم دا ذکر کرے، میرے ابراہیم دا ذکر کرے۔ اور یاد رکھیا ہے ساڈا دین اسلام ہے، اسی امت حضور سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم دی آئے، لیکن ملت جناب حضرت ابراہیم خلیل اللہ دی آئے، ملت جناب ابراہیم خلیل اللہ دی اور امت حضور سرور کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی۔ دوستان محترم، اگر اسی امتی ہو کے حضور دا ذکر کردیاں، حضور دی محفل سجاندیاں، آقا دے نام دی تسبیحاں پڑھدیاں، حضور دی شانہ بیان کردیاں، حضور دا تذکرہ خیر کردیاں، اور اے ذکر کر کے اسی اپنے دل دی بند خانے روشن کرن دی کوشش کردیاں، تو اتھے ساڈا اے بھی فرض ہے قرآن دے حکم دے مطابق کہ اسی جناب ابراہیم دا بھی ذکر کریے، جناب ابراہیم دا بھی ذکر کریے، اور اسی اپنی اولادن دسیے، اولادن دسیے کہ جی میں ذکر اسی حضور دا کر دیاں، انجے یار حضور دیکھ دادا جان آئے، جد امجد آئے، جنہ دا نائیں جناب حضرت ابراہیم خلیل اللہ۔ پھر کئی چیزیں ایسی ہیں جڑیاں آج ساڑی اسلام دے اور مذہب دے اندر شاملن، اور انہاں دا آغاز جناب حضرت ابراہیم خلیل اللہ تو ہویا۔ ختنہ پہلی دفعہ جناب حضرت ابراہیم خلیل اللہ دے وقت سمجھ آئی؟ ختنہ داڑی دے اندر والاں دے اندر سفیدی آمنا، اے بھی جناب حضرت ابراہیم خلیل اللہ دی داڑی دے وال سب تو پہلے سفید ہوئے۔ پھر پجامہ پہننا، شلوار، یہ بھی سب تو پہلے جناب حضرت ابراہیم خلیل اللہ نے پہنے۔ اسی طرح بالان دی صفائی جناب حضرت ابراہیم خلیل اللہ، اس سے واسطے سن فرمایا گیا کہ امت تسی سونے مصطفیٰ دیو لیکن ملت قوم جناب حضرت ابراہیم خلیل اللہ دیو۔ لہذا انہاں چیزاں دے جانن تو بعد ساڈا حق بندا کہ اسی اپنے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے جد امجد دا تذکرہ خیر کریے۔ بولیے تذکرہ خیر کریے۔ میں قرآن مجید دے 3 مقام خطبہ دے اندر تلاوت کیتے ہیں۔ پہلا جناب نے سنایا کہ وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا، ذکر کرو ابراہیم دا کیونکہ وہ اللہ دے سچے نبی آئے، ذکر کرو انہاں دا۔ دوسرا مقام میں پڑھیا سورہ النساء 5واں پارہ، اللہ رب العالمین نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ، جس نے بھی اللہ دی اطاعت کی تھی اور دے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی اطاعت کی تھی، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ، اے او بندہ ہو سی، اے او لوگ ہو سن، کیڑے جن اللہ دی اطاعت کی تھی اور اللہ دے رسول دی، اے کون ہو سن؟ مَعَ الَّذِينَ، اے نال ہو سن انہاں لوگاں دے، کنہ لوگاں دے؟ من النبیین، اے انبیاء دے نال ہو سن جنہاں اللہ اور دے رسول دی اطاعت کی تھی۔ جاگ دے بیٹھے جی، سن دے بیٹھے ہو نا، گل سمجھیں دے بیٹھے ہو، گوڑے تلنا کرو ذرا سکون نال بہو نا، پتہ لگے با تسی تقریر سنن دے موڑے چاہو۔ مَعَ الَّذِينَ، اے انہاں لوگاں دے نال ہو سن، کدن ہو سن؟ آج تا نہیں، آج صرف ظاہری طور تے ساڈا شمار اگر اسی اللہ اور دے رسول دی اطاعت کر دیں، آج ظاہری طور تے ساڈا شمار انہاں نال ہے، دیہاڑے قیامت دے اللہ حقیقت دے اندر سن انہاں دا ساتھ نصیب فرمائے گا۔ بولیے سبحان اللہ۔ اور حاضرین گرامی، اور اے ہی او لوگ ہیں جنہاں دے نال رلن دا سن حکم ہے، جنہاں دے نقش قدم تے چلن دا سن حکم ہے۔ مثلا یہ لمبا چوڑا موضوع ہے، اسی سورہ فاتحہ پڑھ دیاں اہدنا الصراط المستقیم، یا اللہ سن صراط مستقیم تے چلا۔ صراط مستقیم کیڑی ہے؟ صراط الذین انعمت علیہم، اس رات چلا یا ایسے لوگوں دے رستے تے چلا جنہاں تے تیرا انعام ہویا۔ اور پھر اللہ نے اس انعام والے لوگوں دی وضاحت 5ویں پارے دی اس آیت اندر فرمائی کہ انعام والے لوگ میرے کیڑے ہیں؟
فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، اللہ دے انعام والے لوگ کیڑے من النبیین، انبیاء کرام. کون؟ انبیاء کرام، صدیقین والصدیقین، صدیق سچے لوگ، والشہداء شہیداں دی جماعت، والصالحین اور اللہ تعالی دے نیک اور صالح بندے. اے چار گروہ ہوئے جڑے اللہ دے انعام یافتن، جنہاں اللہ دی طرفوں انعام ملیا. اج اسی چاہے بریلوی ہوئیے، چاہے دیوبندی ہون، چاہے شیعہ ہون، میں کامن گل پہ کرنا، اہل حدیث ہون، کسی کولوں بھی اسلام دا سرٹیفکیٹ نہیں. کیا ہے؟ اسی پڑھے تو ہے نا کلمہ جی، کلمہ گو تو ہے نا جی. یعنی یہ سرٹیفکیٹ ساڑھے کول نہیں. سن کوئی لالچ تو آگتے سی بھائی یار بڑا بڑا مومن دے، بہت سچا مسلمان ہے، پتہ نہیں ہوتے پیچھو دے کڑے کڑے لالچ پنہاں ہو سن، ادیاں پتہ نہیں کیڑی کیڑیاں خواہشات پنہاں ہو سن سنے لفظ آکھن واسطے. ہو سکتا خوشامد تو کم پہ لیندہ ہوئے. ٹھیک ہو گیا نا جی، چاہے وہ دیوبندی ہے، چاہے شیعہ ہے، چاہے اہل حدیث ہے، یا جو بھی ہے. لہذا اس دور دے اندر اگر کوئی بھی کسے مسلمان نو کافر آکسی تو لہذا وہ کافر آکھنا اللہ کافر ہو سکتا، کیونکہ کسے کولوں کوئی گارنٹی نہیں. تے جنہاں کول ایمان دیاں گارنٹیاں آئیں. میں ایک بڑا بڑا نقطہ رض کرنا ہے، بشک ان یار 6 مار کی بہت، لیکن گل سنے آئے توجہ دے بیائے. ساڑھی کول کوئی ضمانت نہیں ہے، لیکن ایسی ہستیاں گزریاں جی میں اللہ پاک فرمایا کہ انعم اللہ، میں انعام کیتا انبیاء دے اتے، صدیقین دے اتے، شہداء دے اتے، صالحین دے اتے، میں انعام کیتا. تا انہاں کول سرٹیفکیٹ آیا؟ بولیے انج نہیں یار، کو تھوڑا جا منہ ہلاؤ چا تسی بھی، کو چوئنگم شنگم تا نہیں منہ پائی ہوئی، تو تھوڑا جا ہلاؤ نا اپنی زبان نا ہے جو انہوں کول سرٹیفکیٹ ہے نا. یا پھر آئیے تھوڑا جا اور انہوں کھول لئیے. مثلا گروہ ایک ایسا بھی ہے کہ رب تعالیٰ پہلے پارے دے پہلے رکوع ارشاد فرماندن ایمان آننی تا انج ایمان آن جنہیں پہلے لوگ ایمان لے کے آئے. پہلے لوگ ایمان لے کے، سارے بولیے پہلے لوگ ایمان لے کے. ہن پہلے کون؟ جناب حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ. عورتوں وچوں بچیاں وچوں کون؟ جناب حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ. مردوں وچوں کون؟ جناب حضرت سیدنا صدیق، بولیے سارے بولیے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. ایک مقام ہو گیا. تیسرا مقام سنو سرٹیفکیٹ دا فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اے او لوگن السابقون الاولون، پہلے سب تو پہلے ہجرت کرنے والے، پہلے کلمہ پڑھنے والے، اے او لوگین کہ اللہ انہاں تے راضی ہے. اے اللہ تے راضی. سرٹیفکیٹ آیا؟ بولیے بولیے نہ آیا نا سرٹیفکیٹ. لہذا ہن صورت مسئلہ میں واضح کرنے لگا، ذرا کنہ دی کھڑکیاں کھلے آئے. موجودہ دور دے فتنے تو بچن واسطے اپنے ذہن کے اندر ایک گل بٹھا لوے آئے. آج اگر کوئی شیعہ سنی نہ کے، سنی دیوبندی نہ کے، دیوبندی کسی اور نو آ کے کافر، تو چونکہ ضمانت نہیں ہے وہ آکھنا لا کافر. یہ متفق علیہ مسئلہ ہے، متفق علیہ مسئلہ ہے. کافر حدیث بھی حضور دی کہ کسی نے کافر نہ کو ہو سکتا او نہیں کافر آکھنا لا کافر ہو جائے. اچھا یہ تو ہو گئی آج دی صورتحال. اگر کوئی کسی نے کافر آکے مسلکی بیستے وہ کافر آکھنا لا کافر ہو جائے. تے اگر کوئی اس ذات نو معاذ اللہ کافر آکے کہ جنہ دے ایمان دی گارنٹی، جنہ دے ایمان دی ضمانت، جنہ دے ایمان دا سرٹیفکیٹ رب دا پیارا قرآن دیندا، کیا ایمان نال دس او بندہ مسلمان رہ جائے گا؟ بڑے ڈھلے ہو یار، بہوں ڈھلے ہو، نہیں سمجھ آئی میری گال دی. آج اگر کوئی ذاکر کھڑا ہو جائے
اور معاذ اللہ دشمن درازی کرے، زبان درازی کرے یا کوئی دیگر کھڑا ہو جائے آکے حضور دی آل ایسی اللہ دی عزت دی قسم یاد وہ ایسے نہیں، وہ بغیرت انسان تو کافر ہے، کیونکہ انہاں دے کول ایمان دا سرٹیفکیٹ ہے۔ بولو میں تاکہ بیڑی پتے دی گل دس ایسا چوی کی چھت نہ لگ سو جوش تجھ دے تھائیں بیٹھو تو حلائی زبان بھی نوچی بولو سبحان اللہ۔ یعنی جنہاں دے ایمان دی سمانت اللہ دا پیارا قرآن دے وے، اللہ دا پیارا قرآن دے وے، ایمان آن نہیں انجان جی میں صدیق آندہ ہے، جی میں خدیجہ پاک نے آندہ ہے، جی میں علی المرتضیٰ نے آندہ ہے، انجی ایمان لے کے اور اے او لوگے نہیں جنہ تے اللہ راضی ہے، یہ اللہ تے راضی ہے۔ دوسری گارنٹی، تیسری کہوے من النبیین والصدیقین والصدیقین، اے اللہ دے انعام یافتہ بھی صدیق بھی شامل ہیں، والشہداء، صدیق سپیسیفک ہو گئے، صدیقین دے اندر آ گئے، شہداء جناب عمر پاک شہید ہوئے یا نہیں؟ نہیں بھائی بول دے، بچی بولو، کان کھولو، اچھا بولو، جناب عمر شہید ہوئے، سارے بولی ہوئے، شہید ہوئے۔ جناب حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ شہید ہوئے، بولیے ہوئے۔ جناب علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کرم اللہ وجہ الکریم شہید ہوئے، بولیے ہوئے۔ حسنین کریمین شہید ہوئے۔ دیگر کئی صحابہ کرام شہید ہوئے۔ رب تعالیٰ نے انہاں دے ایمان تے مور لگا دیتی، نہ کوئی صحابہ مان کے انہاں دی دشمنی کرے حال دی، نہ کوئی آل نو مان کے صحابہ دی دشمنی کرے۔ اے سرٹیفائیڈ مومن، اے اتھینٹک مومن، لہذا انہاں دے وچوں جڑا کسے ہک نو کافر آکسی وہ کافر ہے، اے کافر نہیں، اے اللہ دی بارگاہ وچ سرٹیفائیڈ مومن ہے، اے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر سرٹیفائیڈ مومن۔ میں آقا میں مومن، تُسی پتہ نہیں کتنے اعتراض میری ذات تے کر دیو، کیوں خیال ہے نا جی؟ میں آج کل فیس بک یہ دانشوار بڑے پیدا ہو گئے، پا نہ پڑا تے بی بی دا متھا سڑا، پتہ کاخ دا نہیں تے گلنا عرشوں پار دیاں۔ وہ تم صورت مسئلہ سمجھ، تو دی حقیقت تک پہنچ۔ اتنے دن ہو گئے اس رولن کھڑے ہوئے ہیں، میں جناب دے سامنے بالکل کلام نہیں کیتے دوتے، اعتراض بھی کر دے ہو، ساڑھے تک بھی پہنچ دیاں، بھئی یار کیسا خطیب ہے، یہ موقع دی مناسبہ نال گل نہیں کردا، میں کیوں کرا؟ ادھی وجہ سنو، میرا علم، میرے علم دی اتنی بساط ہی نہیں کہ میں اتنے بڑے مسئلے بغیر سمجھے میں تھوڑے سامنے ڈسکرائب کر دیں، بیان کر دیں، نہیں، جدو تک میرا اپنا من کلیئر نہ ہو سی میں کس طرح صورت مسئلہ نو واضح کرا؟ کیوں؟ چونکہ میں چلو جیویں دا بھی صحیح، آخر تواڈا راہبر تاں ہے اس صورت دے اندر، اور اگر میں ہی غلط پرسیپشن دے دیاں تو تواڈی سوچ بھی غلط ہو گئی۔ میں تو انہاں تو حیرانا جنہاں کدی اوہ مسیح نو بھی تھانا سمجھن تے فیس بک تے بیٹھ کے مسئلے دی وضاحت کریں۔ اگر انہاں دے ایمان تے شک جائے گا تو کافر، چاہے صدیق عمر عثمان ہوئن، چاہے علی و فاطمہ حسن حسین ہوئن۔ بولو چا سبحان اللہ۔ ایک تپنی ڈر ویندے ہو بہڑی ڈاڑی گال کی میں کر گیا، اگو بول دیتا ہے نو تسی با الٹا میں تو سن دیو با اے ہیں جا کے بولو چی بولو سبحان اللہ۔ نہ گھر والیاں تے شک کر، نہ در والیاں تے شک کر، نہ گھر والیاں تے شک کر، نہ در والیاں تے شک کر۔ اور باغ فدق دا معاملہ آج تو 6 مہینے پہلے میں بڑی شد و مد نال جناب دے سامنے دی وضاحت کر چکا کہ او وراثت ہائی ہی نہیں، او مال فے آئی۔ مال فے کیوں ہوندا؟ اے خیبر دے نال ایک علاقہ آئی، ہن میں جنی ٹر دی وضاحت کر دیں چونکہ مسئلہ آ گیا۔ مال فے ہوندا بھائی مسلمانوں کے علاقہ فتح کیتا، اتھوں دے باقی جڑے آئے خیبر دے علاقے دے یہودی راون والے، اتھوں دے ایک باغ آئی فدق، پردے فدہ کہنے پتہ اے نہیں بے فدہ کے فدہ کی، اے فیس بک یہ دانشوار تاں انہاں ایک ہی تو ناکہ جی کسی ٹھیک ہے تواڈی رعیت ہو گئے، اسی اس باغ فدق نو ادھا جو کچھ ہو سی اسی او اسلامی ریاست نو دتا کرساں، یعنی اسلامی ریاست دے انڈر آ گیا، ادھو تے تسلط انہاں دا رہا، لیکن یعنی سب کچھ کر دے او آئے، اور ادھا سب کچھ او حضور دی بارگاہ چونا میرے کریم نے دے حصے مقرر فرمائے۔
ازواج مطہرات دا حصہ، حضور دی آل بیت دا حصہ، یتیماں دا حصہ، بے باواں دا حصہ. چونکہ یہ اسلامی سلطنت دے انڈر آئی، جناب صدیق اکبر نے بھی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے نے فالو کیتا اور یہی جواب دیتا جناب سید کائنات نو کہ اے سید کائنات تہاڈا آمنا میرے سے رکھاں تے پر حضور نبیاں دی وصال وراثت نہیں ہوندی. ہاں جڑے حصے حضور بنا گئے میں او حصے دیندا راساں تے دیندے رہے. اور جناب سید کائنات نے تسلیم کر لیا کہ تسی بالکل ٹھیک کہہ رہے ہو. گل مک گئی. جناب عثمان عمر فاروق پیچھے بنے وہ بھی اسی طریقے تے چلے. جناب عثمان غنی بنے وہ بھی اسی طریقے تے چلے. وہ فیس بک کی دانشورو پیچھے جناب علی المرتضیٰ بھی خلیفہ بنے. آپ نے تباغ فدق کوئی نہ دیکھ لے کے دیتا. او جی علی تسخی ہویا نا جی. میں آکا انسان بن یہ معاملہ سلجھاون دا طریقہ کار نہیں ہے. جلیادو کہ علی حق دا امام ہے. علی حق دا امام ہے کہ نہیں؟ بولو چوات اجی بھی شاکے جو بیٹھے ہو. علی حق دا امام ہے نا، جنہی دا معنی کہ وہ علی ہمیشہ حق دے نالے. اور اگر علی حق دے نالے تو اس موقع تے آن کے علی بھی حق نہیں کیتا پھر او دانشورو پھر کس طرف جاؤ گے؟ جناب امام حسن مجتبی اپنے والد گرامی تو بعد 5 مہینے اسلامی سلطنت دے خلیفہ رہے. آپ نے بھی اسی طریقے سے اس کو چلایا. اور پھر ایک شخص کھڑا ہو جائے اور وہ ایسی مثالاں دے کیا کہ نہ چاہے لیکن آکے کہ جنہ باغ فضل تو کافر. یاد رکھیں انہاں دا ایمان سرٹیفائیڈ ہے، انہاں دا ایمان تصدیق شدہ ہے. اور اتنے مور کسی آج دے مولوی مفتی محدث دی نہیں، میرے رب نے قرآن دی آیات نازل کر کے انہاں دے ایمان تے مور لگائی. لہذا انہاں دے ایمان تے شک نہ کر. اور اگر کوئی یہ آکھے، اور یہ بھی ان وضاحت سن لو، کوئی ایک مسئلہ بھی ہے کہ اصل جی تو مسئلہ کھڑا ہویا کہ خطا منسوب ہوئی جناب حضرت سید کائنات نہیں. یاد رکھیا ہے حضور دی آل معصوم نہیں ہے. یہ ساڈا اہل سنت دا مسلک ہے. معصوم صرف 2 گروہ ہیں، ایک فرشتے اور دوسرے انبیاء. سن لو ہے کن کھول کے، فرشتے اور انبیاء. آل کون ہے ہن اے سمجھو. جس وقت آیت پاک نازل ہوئی نا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اس آیت دیتے اللہ پاک نے حضور دی آل نو خطا تو پاک فرمایا، محفوظ فرمایا. لہذا اس آیت دیتے مسئلہ اے سامنے آیا کہ انبیاء اور فرشتے اور رسول او معصوم عن الخطا اور حضور دی آل پاک محفوظ عن الخطا. اور میں اجدی گہرائی چ نہ جاندا، میں کدی نہج البلاغہ چاہواں نا جڑی میرے نزدیک اتھینٹک نہیں ہے. ہاں اس مسلک دے نزدیک بالکل 100% نہیں 200% اتھینٹک ہے. وہ بھی جناب علی پاک دا خطبہ موجود ہے. میں انہوں نے وضاحت بھی نہ کردا، مزید تو ان کسی یعنی مشکل نہ ڈالدا. با اتنا یاد رکھنا وہ محفوظ ہو گئے ہر غلطی تو، ہر خطا تو، ہر رجس تو، ہر ناپاکی تو، ہر چھوٹے بڑے گناہ تو اللہ پاک نے حضور دی آل نو محفوظ کر لیا. لہذا انہاں دی طرف خطا منسوب ہو سکتی نہیں. بولیے خطا منسوب ہو سکتی؟ مسئلہ سمجھ آیا؟ خطا منسوب ہو سکتی نہیں. تو اللہ پاک نے فرمایا اللہ دے انعام یافتہ کون؟ من النبیین، اللہ دے نبی، والصدیقین، صدیق، والشہداء، شہداء، والصالحین، اور اللہ دے نیک بندے انعام یافتہ. یہ کون ہیں؟ سارے بولو اچھی بولو نا، سارے بولو کون ہیں؟ انعام یافتہ. لہذا انہاں دے پیچھے ٹرے آئے کامیاب ہو جاؤ گے.
کامیاب ہو جاؤ گے، جنت دی راہ تے پہنچ جاؤ گے، جنت دا رستہ مل جائے گا، جنت دے دروازے کھل جاتے، انہاں دی راہ تے چلے آئے۔ اس سے واسطے تو رب نے فرمایا میرا سونا وذکر فی الکتاب ابراہیم، ذکر کر ابراہیم دا، ذکر کرو، بولیے سارے بولو، اچھی بولو، ذکر کرو ابراہیم دا۔ کیوں کرو؟ سچے نبی آئے اللہ دے، اللہ دے سچے، بولیے اللہ دے سچے تے نبی تا سارے ہی سچے آئے، لیکن انہاں دا چوکھا ذکر کیوں فرمایا؟ اگر میں یار دی پچھلی آل دا ذکر سچن کرواندا پیاں تو یاد رکھیا جڑی یار دے وچوں آل نکل سی انہاں دی سچائی کتنی ساری مسلم ہو۔ نہیں سمجھے تس؟ درود پڑھو نا، درود ابراہیمی، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ یا اللہ حضور تے بھی درود بھیج، حضور دی آل تے بھی بھیج، جیویں بھیجی آئی ابراہیم تے ابراہیم دی آل تے۔ ابراہیم اور ابراہیم دی آل کون ہے؟ حضور دی پہلی آل، جدی وچوں حضور ہیں، جدی وچوں حضور ہیں۔ تے آج علی کون؟ جناب سید کائنات کون؟ حسن و حسین کون؟ اے او آل ہے جیڑی حضور دے وچوں ہے، جیڑی حضور دے وچوں ہے۔ رب تعالیٰ خدا دی قسم کئی شے دی ونڈ نہیں چھوڑی، اس تا دسیا حضور دی پچھلی آل تے بھی درود ہے، حضور دی اگلی آل تے بھی درود۔ محبت نال بولیے سبحان اللہ۔ کو مسئلہ سمجھ آیا نہیں جی؟ ہاں جی، پیچھے کو فتوے شتے دینے ہونے تا دے لوے آئے، میرے تے پڑھائے کرو، آپس سے خسر پسر نہ کیتی کرو، میں تے دسیا کرو بھائی یار کاری صاحب آسان ہے تو گل دی سمجھ نہیں لگی۔ آئیے ہن اگے چلیے، موضوع اپنا ٹوریے۔ حاضرین گرامی قدر رب العالمین نے فرمایا اے انعام یافتہ لوگ انہاں دی پیروی کرے آئے، اللہ تعالیٰ تو ان کامیاب فرمائے گا۔ اور انہاں گروہاں دا پہلا گروہ کون ہے؟ فرمایا من النبیین، دل آ کے بولو سبحان اللہ۔ اس گروہ دا پہلا کون ہے؟ فرمایا انبیاء کرام دا گروہ، انہاں دی پیروی کرے آئے۔ اس سے واسطے رب العالمین نے انہاں دا ذکر خیر قرآن مجید اندر فرمایا تاکہ میرے یار دی امت نو پتا چل جائے اے لوگ کیسے لوگ آئے، اے نبی کیسے نبی آئے، کتنی شان دے مالک آئے، کتنی عزت دے عظمت دے مالک آئے۔ اللہ رب العالمین نے کتنیاں انہاں دے اتے کرم نوازیاں فرمائیاں، میرے رب سونے کتنے کرم فرمائے انہاں دے اتے، انہاں کتنے رب دے پیار اندر امتحان جھیلے، کتنیاں تکلیفاں برداشت کیتیاں، کتنے امتحانات چو گزرے، کتنے صبر آزما لمحیاں دے وچوں گزرے، تاکہ انہیں پتہ لگ جائے۔ حاضرین گرامی کر میرا موضوع 1,24,000 پیغمبران دی شان بیان کرنا نہیں، اسی ذکر کر رہے ہیں میرے کریم آقا دے جد امجد جناب حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ السلام، آپ دا ذکر خیر اللہ رب العالمین نے فرمایا میرے ابراہیم دا ذکر کرے آئے، اس نال کے اوسی اے حسن و حسین دا ذکر کرنا لو، اس نال میرے آقا دی اگلی آل خوش ہو گئی، ذکر ابراہیم کر سو میرے یار دی پچھلی آل بھی راضی ہو جائے گا۔ سبحان اللہ۔ حاضرین گرامی آئیے مزید اگے چل دے آئیں، اللہ رب العالمین نے فرمایا ذکر ابراہیم کرو، ابراہیم نو یاد کرو، کیوں؟ ابراہیم وفا دا نشان ہے، ابراہیم محبتاں دی عروج دا نا ابراہیم ہے۔ اگر دوستی دا کوئی سب تو اتلا مقام دیکھنا چاہے تاویں جناب ابراہیم دی زندگی دا مطالعہ کرے۔ اگر کوئی چاہندا کہ سونا اگ دے وچ جا کے کیویں کندن بندا ہوندا تاویں او ویکھے جناب خلیل نو کہ میرے خلیل نے میرے عشق دے کتنے بڑے بڑے امتحانات پاس کیتے، میرے خلیل تے کتنے امتحانات آئے، میرا خلیل کنا مشکل راما چو گزریا، تے پھر میں رب العالمین نے جناب حضرت ابراہیم نو اپنا یار بنایا۔ حاضرین کرام کر انجے نہیں کہ اللہ پاک نے فرما چھوڑیا کہ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، کہ اسا ابراہیم نو اپنا خلیل بنایا۔ اے مقام ایویں
ایویں نہیں ملیا، اس مقام تے جناب خلیل ایویں فائز نہیں ہوئے بلکہ بڑیاں محنتاں کیتیاں گئیاں، اس مقام تے پہنچن لگیاں کئی بار بھٹی دی اگ چو گزرنا پیا، کئی بار نمرود دی جیسی اگ جلائی ہوئی دی وچوں گزرنا پیا، تاں جا کے ابراہیم خلیل بنے، اللہ پاک دے دوست بنے، اور انہاں دا مرتبہ اس قابل بنایا گیا کہ اللہ رب العالمین نے انہاں دا ذکر قرآن مجید دے اندر فرمایا۔ حاضرین گرامی ہن توجہ دے بیائے تیسرا مقام میں پڑھیا، اللہ رب العالمین نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، اگر تسی ایمان والیاں دی حالت دا مظاہرہ کرنا چاہو، معائنہ کرنا چاہو، انہاں دی حالت نو جانچنا چاہو ایمان والا کون ہے، فرمایا ایمان والا ہوئے جڑا اپنے عشق دیاں حداں چو اگے نکل کے پیار اللہ سونے دی ذات نال کر رہا، انہوں آکھیا ویندے نے عاشق، انہوں آکھیا ویندے نے خلیل، انہوں آکھیا ویندے حسین۔ سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ اے عشق ایویں سوکھے نہیں ہوندے، عاشق بننا ایڈا سوکھا نہیں ہوندا، جتھے پیار کریے اگلے امتحان بھی لیندے، بولیے لیندے یا نہیں لیندے، پتہ کرنا چاہندے، جج کرنا چاہ رہے ہوندے کہ آیا اے بندہ کدائیں کل کوئی نکی موٹی تکلیف آوے چھوڑ تو نہیں نہ جائے گا، لہذا امتحاناں دی بھٹی چو گزاریا ویندا، ہجر دے لمحات چو گزاریا ویندا، پکایا ویندا، کمدن کیتا ویندا تاکہ اے پک جائے تے سچا تے پکا عاشق بن جائے۔ حاضرین گرامی کرائیے ذرا تکیے نا، جناب خلیل سب تو پہلے ہجرت کرن والے بھی آپ، اپنا علاقہ چھوڑن والے بھی آپ، تے جس ویلے چاچے آکھیا اے بہت سارے ویچ کے آؤ، آپ ویچن گئے تے جدوں گئے نا تے آکھن لگے لوگو آؤ او بت لے لو جڑے نہ بول سکدے نہ سن سکدے، تے سارے بت ایویں لے کے شام گھر واپس آئے۔ چاچا بڑا حیران ہویا، آکھن لگا ہون میرے بنے ہوئے بت تے وکن نہیں، اے ہو نہیں سکدا، میرا مال تے میرا ہتھوں بنے ہویا مال ہتھوں ہاتھ وکیا کردا ہوندا۔ لازمی بات ابراہیم تے کوئی عادت کیتی ہو سی، آپ نے فرمایا پوچھیا گیا کہ عادت بتا رہے ہیں، آکھن لگے میں سچ آکھیا، میں آکھیا لوگو او شے لے لو جڑی سن بھی نہیں سکدی، جڑی بول بھی نہیں سکدی، نہ نفع دے قابل نہ نقصان دے قابل، اے لے لو، کسے نہیں لے۔ حاضرین گرامی پھر چچا نے بھی گھروں کڈن دی دھمکیاں دتیاں، اے ساریاں تکلیفاں برداشت کریں دے پھر او ویلا بھی آیا جس ویلے جناب خلیل نے بت توڑے، بت توڑ کے آپ گھر چلے گئے، سارے جشن منا کے واپس آئے، آپ نے بت خانے دا عالم تکیا، سارے خدا چھوٹے بڑے ٹوٹے کھڑے، ایک درمیان والا بڑا خدا موجود ہے، سارے بڑے حیران ہو گئے، پر چول کریں دے اس مقام تائیں جا پہنچے، گتھی اتھے جا کے سلجھی کہ سارے کے سارے لوگ ساڑے نال آئے، ایک کوئی ابراہیم ساڑے نال نہیں آیا، آپ نو بلایا گیا، پوچھیا گیا بوتو تین توڑے، آپ نے بڑا کتنا سونا جواب ارشاد فرمایا اوے لوگوں میں تو کے پوچھ دیو، میں تا اپنے رب دا آجز جیا بندہ، ادنا جیا بندہ، اپنے اس خدا کو لو پوچھو نا، ادھے ساتھیاں نال کے بڑے ہیں، جواب کے آیا ایتاں ویک دے بھی کوئی نہیں، ایتاں سن دے بھی کوئی نہیں، ایتاں بول دے بھی کوئی نہیں، ایتاں سن دے بھی کوئی نہیں، تے لازمی بات نے جدن جھوٹا بندہ دلیل دے تلے آ جائے، او دے کول گل کوئی نہ روے، اس کولوں دلیل باقی کوئی نہ روے، اس تو بعد او پتہ کہ کردا لڑدا جھگڑدا، او دی آواز اچھی ہو ویسی، تب پتہ لگ ویندا ہے بندہ جھوٹ ہے، ادھی کول دلیلاں مک گئیاں، اے اپنے دعویٰ دے اندر جھوٹ ہے، جس ویلے جھوٹے ہوئے نا پھر ایک کیتا گیا، اگ جلائی گئی، نارے نمرود روشن ہو گئی، بھڑکائی گئی، دہکائی گئی، جلائی گئی، اتنی بڑی اگ تے ساڑنا ایک ابراہیم ہے، اتنے لمبی چوڑی اگ جلائی گئی تاکہ کس سے صورت اندر بھی نام و نشان نہ بچے، لیکن یاد رکھیا ہے جنہوں اللہ بچاون تے آ جاوے، میرا مالک انہوں نمرود دی اگ وچوں بھی بچا لیا کردا ہوندا۔ اچھی سبحان اللہ، ایک باری پھر بولو محبت نال سبحان اللہ۔ جنہوں اللہ بچاون تے آوے انہوں کوئی مار سکدا،
سارے بولو اے ہن تسی اگر اچھی سبحان اللہ آکھو تو تہاڈا ذہن ہوے شاید مر ونجا نہیں اگر اللہ دی طرفوں ہے تو تسی نہیں مرنا ایک آکھو سبحان اللہ اے ویکھ لو سجے کبھی تک لو متا کوئی سارے ٹھیک نہیں بیٹھے اور اگر سبحان اللہ آدھیاں موت آ بھی جائے تو وقت تیرے ایمان تے مور لگ گئی لگ گئی بات تیرے ایمان تے مور وقت تو سرٹیفائیڈ مومن کائنات تو طرف سے اچھی بولو سبحان اللہ حاضرین گرامی توجہ دے آئے جناب حضرت خلیل آگ دے اندر جا رہے ہیں پھینکے جا رہے واقعہ جناب نو پہلے بھی سنایا لیکن توجہ نال سنیا ہے اللہ پاک نے پہلے امتحان لے اے نہیں کہ آگ دے اندر ڈال کے امتحان لیا جاویا نہیں جامن تو پہلے امتحان بھی لے گئے ایک فرشتہ آیا آکھن لگا خلیل میری حکومت ہواما دیتے اگر جناب دا حکم ہوئے میں ایسی تیز آندھی چلاما آگ بجھا دیوا یا آگ ساری چاہ کے اس سے نمرود محل تے جا بگاوا جناب خلیل نے سوال فرمایا اے اونا لیا میں نے گل دس امتحان کہیں دی طرفوں میری ذات دیتے فرمایا اللہ تعالیٰ دی طرفوں امتحان ہے فرمایا او ویدہ پیا یا نہیں او میں نے ویدہ پیا یا نہیں جواب آیا جناب بالکل ویدہ پیا فرمایا اوے جا فرشتے میں تیری مدد دی لوڑ کوئی نہیں جے رب سچے میں نے بچامنا ہویا میرا اللہ پاک میں نے آپ پہ بچاوے گا سبحان اللہ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے رہے ایسی توحید ہوئے ایسا اللہ دی ذات نال محبت تعلق ہوئے ایسا عشق ہوئے اللہ دی ذات نال وہ جا فرشتے تیری لوڑ نہیں ہے جے بچامنا ہویا میرا مالک آپ بچائے گا مزید تھوڑا گیا ہے پانیاں والا فرشتہ آیا بارش والا فرشتہ آیا کرنے لگا جناب میرے انڈر کنٹرول پانی چاہاں تا بارش برساواں چاہاں زمین دا پانی اتنے لے آواں آگ ساری بجھ جائے گی جناب نال میرا وعدہ تو جناب خلیل فرماون لگے اوے تیری مدد دی لوڑ بھی نہیں ہے میرا رب جانے میرا امتحان جانے تے بچاون والا جانے میں نہ اپنے رب تے بھروسہ ہے جے بچاونے اس بچا لے سی جے نہیں ادو منظور پھر اس تو بڑی خوش نصیبی ہور کے ہوئے کہ میں رب دے پیار اندر اس آگ دے اندر جل کے راکھ ہو جا سبحان اللہ حاضرین گرامی اگلا جناب جبرائیل آ گئے فرمایا اے پیارے خلیل انجنا کیا ہے اگے پیچھے تا آندر آندائی آج مشکل ویلا آیا تے میرے کول جبرائیل امین نہیں آئے جناب میں حاضر میرے لائق کوئی حکم میرے لائق کوئی حکم فرمایا تیری لوڑ بھی نہیں تو یہ میں دسو وہ فرشتے اپنی مرضی نال پہ ہوندے ہیں جی بولو نا یار سارے بولو اپنی مرضی نال تو نہ ہوندے پہ بھیجندہ تو رب پہ آئی جدو رب آپ پہ بھیجندہ تو وقت انہوں تو مدد لینے سے کیڑا ایڈا مسئلہ ہے لیکن نہیں پیار دے وچ کسے دی مدد نہیں عشق اپنی راما آپ تلاش کرتا ہے سچا عاشق جڑا ہوندا ہے نا وہ کسی دی مدد نہیں لیندا وہ اپنی راما آپ تلاش کرتا ہے فرمایا جبریل تیری بھی لوڑ بول سو اے ہن جویں تقریر ہی توان میری لوڑ نہیں تو میں لگدا میں تو آشی لوڑ نہیں بولو نا یار اچھی سبحان اللہ جاگ کے بہو عشق دیاں داستاناں بھی سننی تے زبانوں بولنا بھی کوئی نہیں او شاعر آکھیا ہی نا عشق دیاں اگاں نیوں لائیاں جاندیاں عشق دیاں اگاں نیوں لائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں ایک باری ڈال کے پڑھ دیں میں صرف تھوڑا ذوق چیک کرنا ہے بکو تواڈے سینے چ بھی عشق دی چنگاری جلی ہے کہ نہیں جلی آؤ پڑھ دیں رل کے عشق دیاں اگاں نیوں لائیاں جاندیاں عشق دیاں
دیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں دیاں جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں سب کچھ سنے تو لٹا کے حسین بولیا سب کچھ سنے تو لٹا کے حسین بولیا سب کچھ سنے تو لٹا کے حسین بولیا تے کہ بولیا ایویں نہیں ہو یاریاں نبھائیاں جان پڑھو ملک جی تسی بھی پڑھو ایویں نہیں ہو یاریاں جاندیاں ایویں نہیں ہو یا جاندیاں لگ جان پھر نہیں جاندیاں آئیے دوستان گرامی توجہ دے آئے فرمایا جبریل تیری بھی لوڑ دوجہ گروٹیا جی اگر اتنے علی مشکل کشا تھے اگر وہ اتنی مشکلیں حل کرنے والے تھے آپ کے نزدیک حضور بھی مشکل کشا ہیں حضور تشریف کیوں نہ لائے کربلا میں مدد کرنے علی آپ کیوں نہ آئے اپنے بیٹے کی مدد کرنے میں آکھیا تو ساڑی گل چھوڑ ملا میں نے اپنی گل دسا چل علی ساڑے نزدیک مشکل کشا ہے تیرے نزدیک تا نہیں نا آکھیا جی نہیں میں آکھیا آقا بھی ساڑے نزدیک مشکل کشا تیرے نزدیک تا نہیں نا آکھن لگا جی نہیں میں آکھیا چل ایک گل میں اور دا سوال تیرے ہوتے سوال ہے وے اللہ دی ذات مشکل کشا ہے یا نہیں بولو بڑا اہم مسئلہ پہ حل کرنا توڑا اللہ دی ذات مشکل کشا ہے یا نہیں مولوی صاحب فرمانے لگے جی بالکل وہ تو ہے اصل میں مشکلیں دور کرنے والا وہی اصل میں مشکل کشائی کرنے والا وہی ہے میں آقا انہوں تو بھی مننا ہے کہ اللہ دی ذات مشکل کشائے انہوں میں بھی مننا کہ اللہ دی ذات مشکل کشاوے وات میرا سوال ہے وے اللہ تعالیٰ اپنے یار دے سب کو پیارے نواسن گستہ بھی بے دریا تے مشکل کشائی کیوں نہ فرمائی دے جواب مولوی اوری چپ خاموش لیکن یہ گل تو آڈے گے کرن تو آڈے تا پیترے گئے تو آڈے تا عقل دے پردے آگئے یار ہاں گل تا ٹھیک اے انہوں کرونا جی آیا اساں تو پڑھے آئی نا کہ جڑا کعبۃ اللہ دے اندر آ جائے ومن دخلہو کان آمنا اتو شوگر پیشنٹ بھی ویندن انہاں کولوں پوچھئے نا سناؤ پہلی اتے کے بنیا آ دن جناب ایک دیاڑے بھی تکلیف محسوس نہیں ہوئی تے گولی بھی نہیں ایدہ مطلب ہے اتے جائیے تا امن گناہاں تو بھی امن بیماریاں تو بھی امن مل جاندے تے وقت میرے مالک اپنے قابل کرونا تو کیوں نہ بچایا سوال ہے نا بولی حضور داتا صاحب حمل ہویا جی اگر داتا اتنے مشکل کچھ آتے خود کچھ حمل ہویا نا تو انہوں نے کیوں نہ بچایا ان کو تے حملہ تھا کعبۃ اللہ دے قریب ہی پچھلے سال ہویا ایسے سوال نہیں کوئی عقلی دلیل کوئی گال بات اتھے اللہ دی رضا یہ آئی کہ میرا حسین قربانی دیسی اے عالم ارواح دے وعدے آئے اے وعدے آئے اپنے رب نال تے میرے حضور دس آئی کہ مالک میرا بیٹا حسین تیری بارگاہ اندر اسماعیل دی جگہ تے قربانیاں دے لہذا نہ حضور آئے نہ جناب علی المرتضی آئے نہ جناب سید کائنات آئیاں اور اگر ابراہیم دا بیٹا اسماعیل ایڑی رگڑے تے آب زمزم نکلے تے کیا داں جی حسین اشارہ کر چھڑ دے فرات نو اللہ
تے کھڑی والے بابے وقت کیا نقل دی خوبصورت ترجمانی فرمان دیں قوت ہوندیاں زور نہیں لایا آئے ہائے یعنی دیکھو نا ہمت بھی آئی کر بھی سکتے آئے لیکن زور بولو اوچی بولو قوت ہوندیاں زور نہیں لایا ان توڑے زور ہے تاوی تجھے سبحان اللہ دے زور نہیں پہ مار دے ماشاءاللہ ماشاءاللہ اللہ ہون تو ویکو نا چونسا ہم بھی آئے ہیں وہ بھی کھاتا کرو نال کچی شچی پیتی آدن خون دے گھوٹ ہوندے پیو تے اپنی طاقت بڑھاؤ کم از کم سبحان اللہ جو کہ تو ہو جاؤ نا حاضرین گرامی آؤ توجہ دے آئے غور کرے آئے یہ شیر جان کر کے چھوڑی بہنا تاکہ تو ان ارمان روے بسا کدی سبحان اللہ کی ہوندی تے شیر سونا سن لئیا میرے بھائیو امتحان تو امتحان آئے جناب خلیل تے لیکن ہر امتحان دے اندر آپ نے کیا فرمایا میرا رب جانے امتحان دین والا جانے امتحان لین والا جانے توڑے جو قصے دی بھی میں نے لوڑ نہیں ہے حاضرین گرامی قدر رب العالمین بھی ویدے پہ آئے بھیجو اے فرشتے جی اپنے آئے تے ولدے جواب آپ سندہ بھی پہ آئے تے جا کے دستے بھی پہ آئے میرے پاک اللہ تیرا خلیل ساڑی مدد لین تے تیار نہیں وہ آدھا رب جانے تے رب دا کم جانے اللہ رب العالمین نے جس ویلے اپنے ابراہیم دا عشق تکیا اپنے ابراہیم دی محبت تکی اپنے ابراہیم دا پیار تکیا اللہ دی ذات تے توکل تے بھروسہ تکیا خالق کائنات فرمایا اگے تیری باری آئی ان میری باری ہے سن میرے خلیل قلنا یا نار کونی برداؤں وسلاما علی ابراہیم لے میرے خلیل اسا آگ تیرے واسطے ٹھنڈی کر دیتی ہنجے تو نہیں نا دوست بنو گئے تیرے واسطے آگ نو اسا سلامتی والا بھی بنایا ہے تیرے واسطے آگ نو اسا ٹھنڈا بھی کیتا ہے ٹھنڈا اتنا نہیں کیتا کہ تن ٹھنڈ لگ جائے اتنا نہیں کیتا اتنا کہ جسے تو رہ کے خوش ہو گئے نمرود دی بیٹی پہ ویدی مال تو کھلو کے تو کہ ویدی منظر بڑا جی دو روایتاں مل دیا ایک یہ ہے کہ پوری آگ گلزار بنی کھلوتی ہے بغیچہ بنیا کھڑے وہ جڑے آگ دے شولے پھلنا ہی تبدیل ہیں آگ دے شولے پھلنا وچ تبدیل ہو گئے دوجی روایت یہ مل دی ہے جتھے جتھے خلیل ٹر دن اتھاؤں آگ گلزار بن دی بہن دی آسے پاسے انجے علاؤ جل دن لیکن جتھے جتھے جناب خلیل چل دن قدم رکھ دن اتھو آگ گلزار ہو بہندی اتھو آگ گلزار ہو بہندی ہے تو اس واسطے فرمایا گیا بجے اللہ نال عشق دے دعوے کر دیں وط منصور آر سولی بھی چڑھنا پوندا ہی وط ابراہیم آر نارے نمرود دے بچ بھی چھالاں مارنیاں پوندیاں نہیں ہون سارے چپ کر گئے اب منصور سولی چڑھ گئے جناب ذکریہ آرے نال چیر دیتے گئے جناب ایوب نو اتنے بڑے امتحان چو گزاریا گیا جناب خلیل نارے نمرود دے اندر چلے گئے ہیں جی تے جناب حسین پاک اپنا کنبا قرقان کر بیٹھے ان جا لازمی گل ہے جڑا بیچارہ جیا بندہ کمزور جیا سن سی او سانا مولوی صاحب اسی وقت عشق تو ہنجے ہی چنگے ہنجے ہی چنگے جگر ایڈیاں قربانیاں عشق منگدا نا جی توا تسی ہنجے ہی چنگے وہ ہنجے نہیں چنگے لذت تا اس دے اندر ہے سواد تا اس دے اندر ہے وصل آدن دوستان دا ملنا دو محبوبان دی ملاقات عشقہ لے آدن وصل دے کوئی معنی نہیں ہوندے جڑا سواد ہجر دیندہ او دا ایک انوکھا سواد ہے او دا ایک انوکھا سواد ہے اور ایک گال اپنے ذہن تے رکھے آئے
یقین منو جیڑا بندہ عشق دی سولی جھوٹدا نہیں نا انہوں کدی یار دے دیدار بھی نہیں ہوندا. یہ پکی گل ہے, انہوں یار دا دیدار بھی نہیں ہوندا. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کیا 40 سال تک تھوڑیاں تکلیفاں برداشت کیتیاں؟ دسو بولو. والد صاحب دا انتقال کر جانا, والدہ صاحبہ دا ٹر جانا پردیس دے اندر, پھر دادا جان دا ٹر جانا, پھر اعلان نبوت کرنا تا کتنیاں تکلیفاں کتنیاں مصیبتاں دا آ جانا. کیڑا کیڑا تکلیف دا حربہ مشرکین مکہ حضور تے نازم آیا, لیکن حضور دے دل دے اندر کدی نکا جیا بھی نہ آیا خیال میرے اللہ میں ہی تیرا پیارا حبیب تے ساریاں تکلیفاں میرے ہوتے. جلے حضور انہاں تکالیف چ گزرے نا تو پھر رب فرمایا آ جا میرے سونے ہون دیدار کر جا. آؤ پنجابی دے شیرن بڑے کمال دے ذرا سنیا ہے. جے توں وکیا عشق بازار بھی نہیں, جے توں وکیا عشق بازار بھی نہیں, جے توں چڑھیا اتے دار بھی نہیں, ایڈا سستا سودا پیار بھی نہیں, ایڈا سوکھا لبدا یار بھی نہیں. جیڑا تیرے چلا ہے نا پیار آلی وہ ایتھے نہ چلیاں, ایتھے بڑے بڑے امتحان ہیں. نہیں آدن جس لئے جناب منصور حلاج نو پھانسی دے پھندے تے لے آیا گیا نا, جلے رب تعالیٰ ایتھے آن کے لائے نا ڈیرے تے کچھ بولن لگن تے انال حق دی آواز آوے, کیونکہ رب جی اندر آئے میرے مالک دے ڈیرے جتھے دل چ لگ گیا تے انال حق دی آواز نکلے. تو انہاں کہا بھئی حق تو وہ تو تا نہیں منصور, زبان منصور دی آئی بولدا وچوں رب العالمین آپ آئی. فتوہ آ گیا بھائی نو چاڑو سولی, جلے سولی تے گئے نا سامنے تے رب سونے اپنا دیدار کرایا. منصور مسکرا کے سولی دے پندے تے جھول گئے سولی دے پندے تے. جے توں وکیا عشق بازار بھی نہیں, جے توں چڑھے آیو تے دار بھی نہیں, ایڈا سستا سودا پیار بھی نہیں, سوکھا لبدا یار بھی نہیں. انج سوکھا لبدا بولیے, انج سوکھا لبدا ماہی ساڈا حال کی پوچھنا ہے, ماہی ساڈا حال کی پوچھنا ہے, اسی اس بستی دے واسیاں. ماہی ساڈا حال کی پوچھنا ہے, اسی اس بستی دے واسیاں, جتھے کوئی کسے دا غیر بھی نہیں. سمجھائے, جتھے کوئی کسے دا غیر بھی نہیں, جتھے کوئی کسے دا یار بھی نہیں, جے توں وکیا عشق بازار بھی نہیں. اس تقریر دا عنوان تے مقصد تے مدعا ہے کہ ابراہیم تو خلیل کیویں بنے ہیں, وہ عشق دے بازاراں چ وکے ہے. بولو چی بولو سبحان اللہ. اس عشق دے رستے دیاں مشکلات برداشت کیتیاں تا جا کے رب العالمین نے اعلان فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا. اساں تا جا کے ابراہیم نو اپنا خلیل بنایا. ساڑی تا حالت ہے ویسے تو بھائی جی 5 پوریاں کر بھی تو لات نہ لیندے. میرے اللہ وقت میرے جی بھی کوئی ہے ہی جڑا ہیں 5 پڑھدا ہوئے, وہ کہیں پہ نہیں خدا دے بندے ذرا لات لا ٹکانا کر کھلوت کر کے دائیں. جڑا مہینے دے روزے رکھ باوے بھائی جی وہ نہیں کتائیں بریک ماردا.
وہ بھی اب سولے تے چڑھ باندھا تھا نہیں بھائی میرے جیتا ایمان تے نور والے میں تری رکھے نا بھائی وہ دقت ہے نور رکھے اتنے اور بھی دنیا بڑی پئی ہے اتنے اور بھی مخلوق بڑی پئی ہے تو صرف تری رکھدا میں بس ذات خود اللہ دی قسم چاہ کے آتا ہے میں شاہ پور دے وچ بھی ایک ایسی ہستی تو واقف ہوں جڑی پورے سال دے روزے رکھ دی انہوں دا پردہ ہے میں پردہ اتاردا نہیں پورے سال دے روزے یعنی عیدین والے چھڑ کے جڑے حرام ہیں انہوں نے چھڑ کے پورے سال دے روزے رکھنے سائیں مدار تے مسستین میں جدوں ہی تک ہے انہاں کاری صاحب اسی کیڑی شے یہ تو اودی مہربانی ہے نا جڑا سن اپنے پاسے لائی ودا تو اس واسطے آئے 5 نمازاں پڑھ کے تے بہوں بائی نہ ماریاں کر یا روزے رکھ لینی تے بہوں بائی نہ الٹا جس ٹانی تے پھل لگدا نا وہ اپنا سر جھکا ویندی ہے جڑی ہوندیاں نا پھلو خالی وہ اونچیاں تے ہنجے ہلدیاں پئیاں ہوندیاں ہنجے جنہاں تے پھل لگ ویندے نے بھائی جی وہ جھک ویندیاں وہ جھک کے ہی ہر چیز ملتی سراہی سر نگو ہو کر بھرا کرتی ہے پیمان ایڈی لمبی سرائی دی گردن ہوندی ہے انہوں پانی پاون لگو نا دریا دے وچوں تو انہوں بھی بھائی جی آئے جھکاونا پوندا تاں اس وچ پانی آندا جھک جا تے تکلیف آوے تا حال نہ کر وہ اپنے پیارے نظمیندا ہی امتحان لیندا تو سنایا اسی پتہ نہیں پہلے میں حضرت رابع بصریہ کولوں ایک جوان رات سرن پیڑ ہوئی اس بڑی اوکھی رات کڑی اس سویرے دوڑتا پہنچ گیا ساکا ماں دم کریا وڈی پیڑ ہے سرنوں فرمایا کدن دی جنے رات دی جنے ایک رات یار امتحان لے تو ہن شکایتاں لے کے آ بیٹھا وہ پیڑ ہو گئی سرنوں تو جناب مولا علی دے پیر دی تلی دے وچ تیر دا ٹکڑا پہ وسط تے کدی شکوہ نہ کیتا کدی شکایت نہ کیتی کدی آئے نہ کیتی تے تکلیف اتنی ہوئے جو کو کڈھن لگے تا آپ تکلیف نال چیخ اٹھن اتنا شیر جوان اسد اللہ دا شیر فرمایا گیا کس ویلے کر فرمایا جنہیں یار نو یاد پہ کر دیوں اس ویلے کڑھیا ہے یار نو یاد پہ کر دیوں نا جنہی نماز دیوں اس ویلے کڑھیا ہے سنتے بھی پتہ لگتا وہ مکھی اے بہ گئی پٹھان آئی شاہ محمد صاحب ناراضگی معاف میں انجھے گال سمجھامنی ہیں جی تو وہ نماز پہ پڑھے تے اگوں مجنون دا گزر ہویا تے اسا کہو خو کھلو پچھا تو کہنوں میں اللہ دی نماز پہ پڑھدا تے تو اگوں پہ ٹپدا اسا کہا رب نال محبت ہے عشق اسا کہاں ہے اسا کہا کیسی محبت ہے او دی محبت وچ کھلوتا تے تو میں نے پیا ویتا کھلوتا تو دے پیار وچ او دے پیار وچ کھلو کے تین میں نظری آ گیا تے میں تو لیلا دے پیار اس پہ وینا تے میں تو نظری نہیں آیا لہذا اگر اللہ تعالیٰ دے قریب تر ہونا چاہندے ہو پھر آئے زکام بخار سر پیڑ حال نہ گتی کرو اللہ تعالیٰ دے امتحان دے راضی رہ کرو انشاءاللہ میرا مالک اپنی محبت عطا فرمائے گا وما علیہ الا البلاغ المبین